مختارا سی پلوال دا مامی گلوکار ہے، ادی آواز دا درد اسی سارے دوستوں تک پہنچانے واسطے اج دا مشاعرہ ترتیب دیتا ہے تے اسی اس مشاعرے واسطے ریڈیو آواز 104 FM فلوال دے دلوں مشکور ہاں تے ہن تھوڑے سامنے مختارا سی چند اشعار پیش کرن گے تے اسی پوری امید رکھتے ہیں کہ جنہیں دوستوں نے پہلے انہوں نے پسند کیتا ہے اس بار بھی پسند کریں گے۔ وچوں جدن پھرولیا کچھ نہ نکلے خالی دسن دے یار پہاڑ آئے تہاڈی کانڈا لگدی شکر کرو ساڈی نیت دی مگروں آڑ ہے تساں اصل حیات دے کچھ نہ لگدے کسے وسدے سجن دی تاڑ آئے میرے سٹ گھتیاں او مٹ گیا نے جڑا اندر چروکڑا ساڑ ہٹیاں تے پیپے نہیں تے جڑے سن دکھ دینا ہے کدی وزن بھی کیتے تن کل خود میں اکھی نال ڈٹھائے تے سٹے پیا او غیر دی باں تے کھبی باں دی تیرے سر تھلے آئی سجی رکھی پیا او دیہات یہ تا کل دی گالے کیڑا سال تھی آئے اکا مکر نہ ڈھول اتھاتے اجا صاف پہ دس دن فیصل نو ادھے لگے ہوئے ہاتھ زلفان اس سونے جھوکاں اجاڑی راندن تے ہاں غریباں دا ساڑی راندن کناں دے سینے تے چڑھ کے سوندن کناں نسولی تے چاڑی راندن پانی دا پیک ہوئے بندہ انہوں سجن بنائے جیڑا سنگت دے لیک ہو اساں پیار دی کرکٹ کھیڈن لئی آپ چوڑ کے سنگت بنائی آئی رکھے با اعتماد کھلاڑی ہن سوواری مشق کرائی ایڈی کوئی نائی بیٹن غیران دی کیتی بالن ڈھیر تبائیے امپیرنگ آسی دس دیئے سن لگ دیا ہار دیوائیے کرکٹ دا میچ ہوئے سجنا چھکا مارے آئے انشاءاللہ کدی نہ کیچ ہوئے دکھ درد غریب تے عاشقن دکھی جگ تو ود کے ہوئے پیا سٹاں جھل جھل کے ٹائم بے درد دیاں ہون لویا کر لویا ہوئے پیا ساری عمر نہ میں نے کسی ہوئے کی تھی ہون ساندے ہر ایک دی ہوئے پیا اجے ڈھول فرید تینے راضی تیری شاعر دی گلیاں چموئے پیا کالے کام آئیا جدو بندہ اجڑ ونجے پتہ لگدا تام آئیا اے غربت تن کے آکھاں میرے لکھاں جا سجن ونجائی نہیں میری عزت تے بھرم تے شہرت دے سریام جنازے چاہی کدی ناس جردہ انہا غیران تو ہتھ بن کے شیر مرائی نہیں عابد نو کھار مان گیا خوددار تو ہتھ جڑوائی چند چڑیا لالو کے تے غیرہ سن لٹیا تسی لٹایا نالو کے بہاران دے ڈاکو چمن لٹ کے لیگن میت چھوڑ کے کفن لٹ کے لیگن وفا دے جنازے سجڑا ان چاہے محبت دکھا کے عمل لٹ کے لیگن سچیندہ کچھ جاؤں تے ہوندہ کچھ جے تے دل خیالان چھ ویندہ رجھے پیار دا ڈیوہ میں بال رکھے نا ہوا بھی کوئی نہیں تے ویندہ بجھ کسے کم جاؤں گا ڈنگ سہ پونن پچھو عزت سنبھال کے رکھی اج دوری تویتاں دھاگیاں دا ہتھوں کہندے چیز نہ چکی کہ بندے مول لے لیندن دولتاں نال لتھی عزت نہیں ہوندی ہتھی جدو میں مڑ کے آواں وطنہ تے تیری ہیٹھ نہ ویکھا اکھی تیری اکھ من مار چھڑے آئی پن دے تے کائنہ سے تیرے پیار پنا چھڑے گل دنیا تے عام ہو گئی تے ڈھولے دیا درداں وچ سن رونے شام ہو گئی انہوں آکھو زد وچ کے لبنے بیمار دے مکدے سا ویندن
ਭਾਵੇਂ ਜਿਤਨੀਆਂ ਗਲਤੀਆਂ ਹੋ ਜਾਵਨ ਬੰਦੇ ਮੋਇਆਂ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਆਵਨ ਜਦੋਂ ਜੋਸ਼ ਦੇ ਵਿੱਚ ਸੈਲਾਬ ਆਵੇ ਕਰ ਸਾਇਲ ਨੂੰ ਦਰਿਆ ਵਹਿੰਦਨ